پسند ڈیٹھی ویندی ہے فرمایا میرے یار مدینے والے کو پسند آ گیا ہے فرمایا رب کعبہ دی قسم ہے آج اگر بلال کو خریدن واسطے روم تے فارس دی بادشاہی مانگ دو میں بلال دے قدمہ دوار دینا آکھن لگا ابو بکر میں تے ہزارہ کمائے نے حضرت ابو بکر صدیق فرماون لگے جا جا ظالمہ میں گھاٹے دا سودا نہیں کیتا فرمایا عشق وچ یار دی پسند ڈیٹھی ویندی ہے فرمایا میرے یار کو پسند آ گیا ہے فرمایا رب کعبہ دی قسم ہے آج اگر بلال کو خریدن واسطے ابو بکر کو وکنا پونگا ابو بکر کہنا بلال خرید فرمایا اگر آج ابو بکر کو وکنا پوندا وکنا بلال خرید لینا گرامی قدر حضرات بس مختصر کرا حضور دی بارگاہ دے اندر آئے نا تے صحیح نے بلال دا چہرہ ڈٹھا تے سرکار خود اٹھی کے کھڑے ہو گئے دوجے موڈے دا آسرا میرے نبی نے دیتا ایک پاسوں صدیق تے ایک پاسوں مدینے دا تاجدار واہ بلال تیرے نصیب تو صدقے تھے واہ حضور نے بلہایا نا